پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارتی حکومت کشمیر وچ امن و امان دے بارے وچ کھلے عام جھوٹ بول رہی ہے۔ سیکورٹی دی صورتحال کو بہتر بنانے دے بارے وچ بھارت تے سیاسی اور فوجی رہنماواں دے دعوے ایک ظالمانہ مخالفت ہی علاوہ اور کچھ بھی نہیں ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ معمول دی واپسی دے بھارتی دعوے ہر دیہڑے دی بنیاد دے اتتے شہادتاں، پرتشدد تلاشی آپریشناں، چھاپا اور منمانی گرفتاریاں دے بے نقاب ہو رہا ہے۔ مودی حکومت کشمیر دے اتتے اپنے جھوٹے بیانیے کو اگے بڑھانے دے واسطے سچائی اور حقیقت کو تروڑ مروڑ کے پیش کر رہا ہے۔ بھارتی حکومت مقبوضہ علاقے وچ 5 اگست 2019 دے اپنے یک طرفہ اور غیر قانونی اقدامات کا جواز پیش کرنے دے واسطے سرمایہ کاری اور ترقی دا جھوٹا بیانیہ کاٹ رہی ہے۔ مودی حکومت عالمی سطح دے اتتے مقبوضہ جموں کشمیر دے حالات ٹھیک ہونے دے حقیقت تے دعوے جڑے ہیں او مقبوضہ کشمیر دی زمینی صورتحال تے سامنے آ رہے ہیں، جڑا کہ مودی حکومت تے صورتحال وچ بہتری دے دعوے دی نفی ہے۔ کشمیر اور جنوبی ایشیا وچ اس وقت تک حالات ٹھیک نہیں ہو سکتے جد تک کشمیریوں کو انہاں دا ناقابل تنسیق حق خود ارادیت نہیں دتا جاندا۔ بھارت سن کشمیریوں دے جینے دے حق سمیت ہر ایک حق انہاں کولوں کھس کے دا ہے اور دنیا دے سب دے زیادہ عسکری علاقے وچ کشمیر کو بٹا کے دا ہے۔ غیر قانونی نظر بندیاں ادھر تک کہ انسانی حقوق تے کارکناں دے اتنے بھی سخت قوانین دے تحت مقدمے سن مقبوضہ ریاست جموں کشمیر وچ معمول دی زندگی دے بارے وچ دعوے جڑے ہیں انہاں کو ٹھلا دیتا ہے۔ مودی دنیا کو یقین دلانے دا ارادہ رکھتا ہے کہ جس طرح مقبوضہ ریاست جموں کشمیر وچ سارا کچھ ٹھیک ٹھاک ہے۔ بھارتی مقبوضہ کشمیر دی حقیقی زمینی صورتحال دے بارے وچ عالمی برادری کو گمراہ کرنے دے واسطے جھوٹا بیانے کاٹنے دی ایک لمبی داستان ہے۔ بھارتی حکومت کو زمینی صورتحال کا جائزہ کرنے دے واسطے اقوام متحدہ دے مبصرین عالمی انسانی حقوق اداروں کو جموں کشمیر کا دورہ کرنے دی اجازت دینی چاہیے تاکہ یہ حقیقت سامنے آ سکے کہ کیا مقبوضہ ریاست جموں کشمیر وچ حالات ٹھیک ہیں۔ کشمیری عوام کو اپنے مستقبل دا آپ فیصلہ کرنے دا موقع بھی دتا جانا چاہیے۔ تنازع کشمیر دے حل تھی بغیر جنوبی ایشیا وچ امن اور استحکام ایک خوابی رہسی۔